قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي يا رسول الله انظر علينا يا رسول الله انظر علينا يا رسول الله انظر علينا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي سهل لنا أشكالنا أما بعد واجب الاحترام دوستو بزرگوں اور عزیز بھائیو اج میں توڑی خدمت اندر اللہ وحدہ لا شریک دی لا ریبو کتاب چو ایک آئے مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے میں دعا کرنا اللہ منو حق بیانی دی توفیق عطا فرمائے منو سنا کے تو سن کے ساڑھے سارے دے واسطے ذریعہ نجات بنائے جیڑی میں آئے مبارکہ تلاوت کی تھی اللہ وحدہ لا شریک نے فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول کہ اے ایمان والیو اللہ اور اس دے رسول دی اطاعت کرو اللہ اور اس دے رسول دی اطاعت کرو پہلے میں ادھے ترز کر دینا جانا کہ اطاعت کرن دے واسطے شخصیت پرسنالٹی تا سامنے ہونا ضروری مثلا تو میں نا کہ جمعہ پڑھنا لے ہو میری اطاعت کرو اطاعت تو مراد بھئی میں پینٹ شرٹ نہیں پاندہ تسی بھی نہ پاؤ میں سے تو ٹوپی پائی ہے تسی بھی پاؤ میں داڑھی رکھی ہے تسی بھی داڑھی رکھو میں قرآن پاک پڑھنا تسی بھی پڑھو میں نماز پڑھنا تسی بھی پڑھو اے اطاعت میری تسی تاں کر سکو گے ہون اللہ فرماندا ہے اطیعوا اللہ پہلا حکم ہے اطیعوا اللہ اللہ دی اطاعت کرو اللہ دی اطاعت کیویں کرنی اللہ تے سنگیا نہیں جاندا چکھیا نہیں جاندا ٹٹولیا نہیں جاندا تخیلات و تصورات کو پا کے اللہ لا مکان تے بے صورت رب لا مکان تے بے صورت جڑا رب دا مکان سمجھے وہ بھی دار اسلام تو خارج ہے جڑا رب دی صورت سمجھے وہ بھی دار اسلام تو خارج ہے اللہ دی صورت کوئی نہیں اللہ دا مکان کوئی نہیں اللہ لا مکان تے بے صورت ہے رب سنگیا نہیں جاندا چکھیا نہیں جاندا ٹٹولیا نہیں جاندا تخیلات و تصورات تو پاک تے ماورا ہے پھر اللہ دی اطاعت کیویں کرنی ہے نبی پاک دے غلاموں کسی بھی معاملے چ اسی اللہ دی اطاعت نہیں کر سکتے ہاں ایک معاملہ ایک کم ہے جدے وچ اسی اللہ دی اطاعت کر سکنے ہیں اللہ فرماندا ہے اطیعوا اللہ لوگو اللہ دی اطاعت کرو یا اللہ کیویں تیری اطاعت کریے نہ تو سامنے وے نہ تو نظر ہوندا ہے نہ تو جڑے تیرا جسم تیرا جڑے ذات تیرا مکان مولا کیویں تیری اطاعت کریے فرمایا میں بھی مصطفیٰ دی ذات تے درود پڑھنا تسی بھی مصطفیٰ دی ذات تے درود پڑھیا میں بھی مصطفیٰ دی ذات تے درود ایک کوئی کم میں جدے وچ اسی اللہ دی جڑی ہے اطاعت کر سکنے ہو کی ہے کہ مصطفیٰ جل رحمت دی ذات والا صفات ہے ہدیہ درود و سلام اللہ فرماتا ہے میں اور میرے فرشتے بھی مصطفیٰ دی ذات تے درود پڑھتے ہیں ایمان والیو تسی بھی پڑھیا کرو واطیعوا الرسول اور میرے رسول دی اطاعت کرو ہن حضور دی اطاعت صحابہ کرام نے کر کے دسیا بھی ہے اور اگلا حصہ ہے مبارکہ دا واولی الامر منکم
فرمایا اور جڑے حاکم وقت نے تواڈے وچ انہاں دی اطاعت کرو. حاکم وقت امیر المومنین اس کی اطاعت کرنا مسلمانوں تے لازم اور واجب ہے. لیکن او حاکم جدا فیصلہ شریعت دے نال نہ ٹکرائے, او حاکم جڑا شریعت تو باغی کم نہ کرے, او حاکم جڑا شریعت دے خلاف کم نہ کرے. مطلب ایک حاکم ہے وہ آندا جی شہر وچ 50 سینٹ میں کھول دیو تے ساڈے تے اطاعت دی لازم نہیں. اگر ایک حاکم ہے وہ آندا جی شہر وچ اتنے جناب علی شراب دے اڈے پرمٹ دے دیو انہاں نوں, ان او دی اطاعت ساڈے تے لازم نہیں ہے. مطلب ایسا حاکم جڑا شریعت دے دائرے دے اندر رہ کے حکم صادر کرے او دا حکم مننا ساڈے تے لازم ہے اور واجب ہے. اور قرآن دا حکم ہے وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ, جڑے حاکم وقت تواڈے وچ ہون انہاں دی اطاعت تواڈے تے لازم ہے. ہاں حاکم او جڑا شریعت دے خلاف کام نہ کرے. اے آیہ مبارکہ دا نزول شان نزول کی ہے او میں سنانا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت خالد بن ولید اور حضرت عمار بن یاسر آپ نو ایک جنگ تے بھیجیا, ایک علاقے دے ول بھیجیا. حضرت خالد بن ولید چیف آف آرمی سٹاف سن. خالد بن ولید کیپٹن آف دی ٹیم سن, لیڈر آف دی ٹیم سن اور جناب سپاہ سالار سن. حضرت عمار بن یاسر آپ دے نال سپاہی دے طور تے گئے سن. اچھا جس وقت جا کے اس علاقے تے علیہ اسلام دے لشکر نے حملہ کیتا, دشمن اگے لا کے دوڑ گئے, سارے دشمن دوڑے. ایک دشمن دا سپاہی جس نے ویکھنا چڑھائی کر گیا اسلام دا لشکر, بھج کے حضرت خالد بن ولید دے خیمے وچ آ گیا. اور او حضرت عمار بن یاسر دے خیمے وچ آ گیا, جی مینوں پناہ دے دیو جناب, میں نہیں لڑدا تہاڈا, مینوں پناہ چاہیے, مینوں پناہ دے دیو اور میرا مال سارا یہ بھی میں تھوڑی پناہ وچ لینا. جس وقت حضرت عمار بن یاسر نے ویکھیا یہ بندہ دوڑ کے میرے کو آ گیا, آپ نے پناہ دے دی. ہن اسلام دے لشکر نے حملہ کیتا ہے, حملہ ہو چکے ہے, یا تو اس تو پہلے بات سی نا, حملہ ہو چکے ہے, دشمن پسپا ہو گیا ہے اور اسلام دا غلبہ ہو گیا. دشمن نسے آگے لا کے ایک جس نے موت نو سامنے ویکھیا, ایک بھج کے حضرت عمار بن یاسر نے خیمے وچ آ گیا. جس وقت آپ نے پناہ دیتی نا, مسلمانوں نے قبضہ کر لیا, مال غنیمت اکٹھا کر لیا. حضرت عمار بن یاسر نے خیمے وچ حضرت خالد بن ولید ویکھیا تے او بندہ فرمایا کون ہے بھائی؟ حضرت عمار بن یاسر نے فرمایا جی اے ادھروں آگ بھج کے امان لے کے آئے. حضرت خالد بن ولید غصہ چڑھ گیا. انہیں کہا ایک ہی طریقہ ہے, امیر المومنین میں وہاں, سپاہ سالار میں وہاں, میری بغیر اجازت تو پناہ کیوں دیتی گئی ہے؟ میری بغیر اجازت تو تانوں کنے اتھارٹی دیتی ہے کہ تسی کسی جڑے مجرم نو کسی دشمن دے بندے نو پناہ دیو؟ لو جی اس گل دا حضرت خالد بن ولید نو ذرا غصہ آیا اور آپ نے فرمایا گرفتار کرو اینو. وہ جڑا پناہ لے فرمایا گرفتار کرو اینو. تو انہوں گرفتار کیتا گیا, دا سارا مال ضبط کر کے مال غنیمت جمع کروا دیتا گیا. یہ گل ہن حضرت عمار بن یاسر نو ذرا بری لگی, وہی بندے میں پناہ دیتی اس بندے نو تے خالد بن ولید نے جناب اینو گرفتار بھی کروا چھڑیا اور ادا سارا مال بھی ضبط کروا لے. چپ کر گئے حضرت عمار بن یاسر, بولے نا. مدینے پاک واپس آئے نا تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ایک مقدمہ لگ گیا کہ آقا جی اے معاملہ ہویا ہے اور اس طرح اساں حملہ کیتا ہے اور خالد بن ولید نے وہ بندہ جنہوں میں پناہ دیتی سی انہوں نے گرفتار کروایا اور دا سارا مال ضبط کر کے مال غنیمت جمع کروایا. تے حضور نے فیصلہ فرما دیو. جس نے اتنی بات ہوئی نا تو حضور علیہ السلام نے فرمایا کہ عمار بن یاسر تساں ٹھیک کیتا ہے پناہ دیتی, تساں ٹھیک کیتا ہے کہ پناہ دیتی اور او دا مال غنیمت بچایا ہے. خالد بن ولید جدوں نہ پناہ دے دیتی سی تو پھر تو انہوں گرفتار نہیں کرنا چاہیے. جدوں پناہ لے جو ہے, جدوں آ چکے ہے تو پھر انہوں پناہ دینی چاہیے سی. ہلے اتنی بات پہ ہوئے تو اللہ وحدہ لا شریک نے قرآن دا نزول فرمایا. فرمایا محبوبہ اللہ رب العالمین ارشاد فرماتا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم. یا اللہ فرماندا ہے جتنی بھی قوم ہے حاکم وقت دی اطاعت کرنا انہاں تے لازم ہے. عمار بن یاسر نو پناہ نہیں سی دینی چاہیے. عمار بن یاسر نو خالد بن ولید دا حکم جڑا فالو کرنا چاہیے سی. جدو خالد بن ولید سپاہ سالار نے, امیر المومنین نے, کیپٹن آف دی ٹیم نے, لیڈر آف دی ٹیم نے, چیف آف آرمی سٹاف نے, تو پھر عمار بن یاسر نو جڑا خالد بن ولید دی پیروی کرنی چاہیے سی اور خالد بن ولید دے حکم دی تائید کرنی چاہیے سی اور حکم نو فالو کرنا چاہیے سی. خالد بن ولید نے جو کیتا ہے ٹھیک کیتا ہے.
نبی پاک دے غلاموں اے آیت مبارکہ دا نزول اے ہے کہ اور اس تو بعد ادھے تے دو چیزاں نے دو چیزاں نے کہ پہلی گل ہے عمار بن یاسر نو حضرت خالد بن ولید دے فیصلے نو قبول کرنا چاہیے سی کیونکہ حاکم وقت او سن ادو امیر المومنین او سن سپہ سالار او سن اور دوسری گل انہاں دا ادب بھی کرنا چاہیے سی ادب کرنا چاہیے سی کہ ساڈے امیر المومنین نے حاکم وقت دا ادب اور او دا حکم مننا اے مسلمانہ تے واجب ہے اور لازم ہے لیکن اے یاد رکھو میں پہلے بھی عرض کیتا ہے کہ حاکم وقت او جیڑا اسلام دے دائرے وچ رہ کے حکم دے وے اگر اسلام دے جڑے دائرے چوں نکل کے آؤٹ آف شریعت کام کرے آؤٹ آف شریعت حکم نافذ کرے او مسلمانہ تے مننا واجب ہے نہیں بلکہ او دی مخالفت کرنا مسلمان تے ضروری ہے لیکن جڑا اسلام دے دائرے وچ رہ کے حاکم وقت جڑے او حکم صادر کرے او مننا مسلمانہ تے فرض ہے وہ معزز سے زمانے میں مسلمان ہو کر ہم خار ہوئے تاریخ قرآن ہو کر اج ذلت اور رسوائی پوری دنیا دے اندر مسلمانہ دی ہے بھی اس واسطے ہے نا اساں قرآن دی تعلیمات میں چھڑ دیتا ہے اساں غلامی دی زندگی بسر کرنے پہ ایک غلامانہ ذہن ہے ایک کو پست سوچ ہے نہیں جی انج نہ ہو جائے انج نہ ہو جائے نا نبی دو غلاموں او بھی تے وقت یاد رکھو نا او بھی تے وقت یاد کرو جدو مسلمانہ دے لشکر چند مسلمان ہزاراں دے تعداد تے او 313 ہی سن 313 سن بدر دے میدان وچ لیکن اگے ہزاراں دا لشکر جرار سی صرف کی سی غیرت ایمانی موجود سی اندر ایمان دی غیرت موجود سی اندر ایمان دی حرارت موجود سی جدو آپ ہی بندہ غیراں نہ رل جائے جدو آپ ہی غیراں دے اشاریاں تے چلے جدو آپ ہی غیراں کولوں فنڈ لے کے کھائے تو پھر انہیں ملک دا کی سوچنا ہے ملک دا اودو سوچے گا اسلام دا اودو سوچے گا جدو ملک دی محبت اور ملک دا پیار اور ملک دا بارے جڑی ہے او تواڈے دل دے اندر غیرت ایمانی دا مادہ ہوے گا پھر اپنے ملک نو جڑے او اسلام دی سربلندی دے واسطے اپنے ملک نو اوپر لے کے آوے گا لیکن جدو غلامانہ ذہن ہوے کہ جدو بدنا سیدھی گل ہے او پنجابی دی ایک مثال ہے منہ کھاندا ہوے تے اکھاں شرماندیاں نے سمجھ آئی جی منہ نو حرام لگا ہوئے پھر کیویں کسی دی بندہ مزاحمت کر سکتا ہے کیویں کسی لگے کو بول سکتا ہے کیویں کو اپنا فیصلہ کسی نو سنا سکتا ہے یاد رکھو نبی پاک دے غلاموں حاکم وقت جیڑا اسلام دے دائرے وچ رہ کے حکم دے وے او مسلماناں تے مننا لازم ہے اور نال جیڑا میں دوسرا عرض پہ کرتا حضرت خالد بن ولید نے جیڑا حکم فرمایا تو اللہ رب العالمین دے مبعوث نے فرمایا کہ عمار بن یاسر نو خالد بن ولید دے فیصلے دا ادب کرنا چاہیے سی صحابہ نے پوچھا یا رسول اللہ ادب دے بارے کی حکم ہے فرمایا الاسلام کلہ ادب اسلام مکمل دا مکمل ادب ہے اسلام مکمل دا مکمل ادب ہے دیکھو نا قرآن پاک دا ادب ہے کہ بندہ انہوں بغیر وضو تو ہاتھ نہ لائے مسجد دا ادب ہے بندہ ناپاکی دی حالت مسجد وچ نہ آوے کعبے دا ادب ہے کہ بندہ کعبے ول جڑا ہے او لتاں کر کے لیٹے نہ کعبے ول اپنے پیر نہ کرے اور روزے دا ادب ہے کہ روزہ رکھیا ہوے کوئی اگر معذور ہے کوئی بیمار ہے روزہ نہیں رکھیا اس کے باوجود او دے ادب روزے دا لازم ہے ہر میدان دے اندر تسی کوئی بھی دیکھ لو ادب جڑا ہے وہ سب تو پہلا کرینہ ہے سب تو پہلی بات ادب دی جڑی دسی جاندی ہے اور امام مالک رحمت اللہ تعالی نے میں امام مالک رحمت اللہ تعالی پر پڑھدا سا پیا کہ امام مالک دے کولوں کوئی مسئلہ پوچھنا ہوندا نا بندہ کوئی مسئلہ پوچھن واسطے ہونا تو آپ نے پوچھنا اینو پوچھو مسئلہ پوچھنا سو کہ حدیث سننی سو پہلے آپ فرما دے سن انہوں پوچھو مسئلہ پوچھنا ہی کہ حدیث سننی ہے اگر وہ آکھے جناب میں کوئی مسئلہ پوچھنا ہے کوئی شریعت متعلق مسئلہ پوچھنا ہے آپ بار تشریف لے ہوندے انہوں مسئلہ دستے جو بھی اگر وہ اندر میں جناب حدیث سے پاک سننی ہے امام مالک دا معمول سی پہلے غسل فرمانا پھر صاف لباس پانا پھر خوشبو لانی پھر آپ ایک مسند سی اس نے اپنے جڑی رکھی ہوئی سی خاص اس مسند اتے آ کے باوضو ہو کے دوسانو ہو کے بیٹھنا خوشبوئاں دی دھونی دینی اور پھر بڑے ادب دے نال حضور دی حدیث پاک سنانی کسی نے پوچھا سرکار دی وجہ کی ہے فرمایا میں مصطفیٰ جان رحمت دی گل سنانا میں نبی پاک دی گل سنانا پیا میں حضور دا فرمان نشان سنانا پیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان نشان دا ادب ہے کہ میں اس محبت دے نال حضور دی گل سناواں اس ادب نو ملحوظ خاطر رکھتے ہوئے امام مالک رحمت اللہ تعالی نے اس طریقے دے نال حدیث پاک سنانی اور آؤ حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ
آپ کے بارے میں پڑھے کہ آپ جدو جنگ اکثر جنی جنگ لڑنی اللہ نے فتح عطا فرمانی. کسی نے حضرت خالد بن ولید کو پوچھا کہ اے خالد بن ولید اسی تانوں ویندے ہاں کہ تسی جنگی لباس نہیں پاندے, سر تے او ہوز ہوندا ہے او پان واسطے کہ تلوار دا وار اثر نہ کرے, تسی او نہیں پاندے, عام دی ٹوپی تسی سر تے پائی ہوندی ہے. ایدی وجہ کی ہے کہ جنگ ہوے, سفر ہوے, حضر ہوے, حالات کیسے بھی ہون, تسی آ کپڑے دی ٹوپی سر تو نہیں لاندے, حالانکہ جنگی لباس تو پانا چاہیے. حضرت خالد بن ولید فرمایا لوگو تسی نو عام ٹوپی سمجھدے ہو, اے عام ٹوپی نہیں جناب, بڑی فرمایا بڑی خاص ٹوپی ہے جناب. دے وچ کی ایسا معاملہ ہے؟ خالد بن ولید نے ٹوپی دی سلائی کھیڑی اور انہوں پلے نو کھولیا نا, جس میں او دے دونوں علیحدہ کیتے, او دے ٹوپی دا کپڑا علیحدہ کیتا, تو لوگ ویکھن والے وچ کیا کہ وچ حضور علیہ الصلوۃ والسلام دے منہ مبارک ہے, حضور دے وال مبارک اس ٹوپی دے اندر آپ نے سلائی کرو. فرمایا مینوں رب محمد دی قسم مینوں اللہ جنیاں وی جنگاں چوں فتح عطا فرماندا ہے اس ٹوپی دی وجہ تو اللہ عطا فرماندا ہے. اس ٹوپی دے اندر جتنے وال مبارک نے حضور دے منہ مبارک دی وجہ تو اللہ مینوں فتح عطا فرماندا ہے. نبی پاک دے غلاموں سرکار دے بال مبارک دا ادب اور احترام ہے کہ حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ کبھی سر تو ٹوپی اتاری نہیں, اور اسی طرح ایک جنگ لڑدے خالد بن ولید دی ٹوپی گر گئی. جس نے ٹوپی گری اونوں اٹھان واسطے کئی جڑے صحابہ کرام زخمی بھی ہوئے, نقصان بھی ہویا. آخر کار آپ نے ٹوپی اٹھا کے سر تے پا لی, اللہ نے فتح عطا فرمائی. بعد صحابہ نے جناب ایک ٹوپی سی نا, تسی جان دے کتنا نقصان تساں کرا چھڑے ٹوپی نو پھڑن دے چکراں چ. فرمایا او نیری ٹوپی نہیں, او دے وچ میرے مصطفی دے وال مبارک نے, او دے وچ میرے مصطفی جان رحمت منہ مبارک نے. میری جان تے چاہے تے جائے, میرے نبی دے وال مبارک زمین تے ڈگنے خالد بن ولید نو گوارا نہیں. اور او نبی پاک دے غلاموں ادب دے نال جڑے لبریز لوگ ادب دے نال انہاں دی سینے حضور دی محبت اور ادب دے نال بھرے ہوئے جڑے نے. اور آؤ او دی دوسری مثال عرض کرنا چاہنا. حضرت سلطان غوث بہاؤل حق زکریا ملتانی رحمت اللہ تعالی علیہ, اللہ دا ایک بڑا پہنچا ہوا ولی اور بڑا اللہ دا نیک بندہ اور پہنچا ہوا ولی برگزیدہ حضرت غوث بہاؤل حق زکریا ملتانی رحمت اللہ تعالی علیہ. ایک طوائفہ ایک کنجری اپنے کوٹھے تے بیٹھی اپنے یاراں دے وچ اپنے جناب تماشبیناں دے وچ بیٹھی تے حضرت غوث بہاؤل حق زکریا ملتانی نا بازار وچوں گزرن پے, او بلائی منزل تے سی. اس کنجری نے اس طوائفہ نے ویکھیا کہ اللہ دا ولی ہوندا پیا, فوراً دوڑی چھت تو دوڑی نا تھلے آ کے گھر دے دروازے وچ کھلو کے نا دروازے دے وچ کھلو کے زمانے دی کنجری طوائفہ کوٹھے والی جڑی ہے آپ نے دروازے وچ کھلو کے تھوڑا جہا دروازہ کھول کے اللہ دے ولی دی زیارت بھی کر دی ہے. حضرت غوث بہاؤل حق زکریا ملتانی رحمت اللہ تعالی زیارت کر دی پئی. جس نے آپ چلے گئے نا تے واپس اپنے یاراں دی محفل وچ گئی, انہاں تماشبیناں وچ گئی. او تماشبیناں وچ بولیا بی بی او بابے دی آئے تے پچھی گئی ہے تھلے جا کے, تے جے تو ویکھنا ہی سی تے چھت تے رہندی اوتھوں تے سوکھیا تھلے ویکھیا جانا سی, تے تو دوڑ کے تھلے گئی ہے. نبی پاک دے غلاموں اس زمانے دی کنجری تے طوائفہ پتہ کیاں دی ہے, او تماشبینوں تسی تماشبین دے تماشبین ہی رہے ہو. میں چاہندی تے میں چھت تو کھلو کے ویکھ سکدی ساں, لیکن میرے دل وچ خیال آیا او اللہ دا نیک بندہ ہے, میں زمانے دی بدکار عورت ہاں, میں گندی بندی ہاں, میں اگر چھت سے کھلواں میرے قدم اونچے ہون گے, اللہ دا ولی نیواں ہوئے گا. میری اس غیرت نے گوارا نہیں کیتا کہ میرے ورگی ایک بدکار بی بی اچلی منزل تے کھلوتی ہوئے تے ولی اللہ تھلے گزردا ہوئے. میں فوراً اتر کے تھلی آئی ہاں تاکہ اللہ دے ولی دا ادب اور حضور خاطر رکھ سکاں, اور میں کھلو کے زیارت کیتی ہے. نبی دے غلاموں جس نے اس کنجری نے اس زمانے دی طوائفہ نے حضرت غوث بہاؤل حق زکریا ملتانی رحمت اللہ تعالی علیہ آپ دی زیارت کیتی. دنیا تو چلی گئی, کسی نے خواب وچ ویکھیا کہ جنت دی سیراں بھی کر دی ہے. کسی پوچھیا کہ تو تے زمانے دی طوائفہ, تو تے زمانے دی کنجری, تو تے ایک کوٹھے والی تے جنت دی سیراں. فرمایا رب کعبہ دی قسم سزا تے میری جہنم سی, جیڑا میں اللہ دے ولی دا ادب کیتا اللہ نے مینوں جنت عطا فرما. جیڑا میں اس اللہ دے ولی دا ادب کیتا ہے اس ادب ولایت دی وجہ تو اللہ نے مینوں جنت وچ مقام عطا فرمائے. صرف اللہ دے ولی دا حیا کیتا ہے, اس اللہ دے ولی دا ادب تے احترام کیتا ہے. اے ہوئی حضرت غوث بہاؤل حق زکریا ملتانی رحمت اللہ تعالی انہاں دے بارے تمہیں گل سنانا. آپ اپنے آستانے تے تشریف فرما سن, ایک بی بی روندی روندی نا
حضرت غوث بہاؤاللہ کا زکریا دے آستانے تے گئی، جا کے آندی اللہ والے ہو دعا کرو اللہ مینوں بھی اولاد عطا فرمائے، میری اولاد نہیں ہے۔ حضرت زکریا ملتانی نے تھوڑا مراقبہ کیتا، مراقبہ کرو، فرما بی بی چلی جا، تیری قسمت وچ اولاد کوئی نہیں، میں لوح محفوظ تے تیری تقدیر ویکھ لئی ہے، تیری قسمت وچ اولاد کوئی نہیں۔ او بی بی روندی قرآندی آپ تے آستانے چوں باہر گھر پہ جائے کہ اس گل تے روے پئی میری قسمت وچ اولاد کوئی نہیں۔ اگے راہ وچ آپ دا چھوٹا جا پوترا راہ وچ کھیڈن پے تے ویکھیا کہ ساڈے گھروں بی بی روندی آئی ہے، ساڈے تے بوئے تے بندہ روندا جائے تے ہسدا ہوندا ہے، دکھ لے کے جائے تے سکھ لے کے ہوندا ہے، مرض لے کے جائے تے شفا لے کے ہوندا ہے، تے بی بی میرے دادے دے گھروں دادے دے آستانے تو روندی آئی ہے، آپ دا چھوٹا جا پوترا راہ وچ کھیڈے پیا، تو فرمایا بی بی رونی کیوں آ پئی؟ وہ آندی ہے صاحبزادے ہو گئی سن تواڈے دادا جان کول تے میں آکھیا دعا کرو اللہ مینوں اولاد دے، میری اولاد نہیں ہے۔ تے انہاں فرمایا کہ میں مراقبہ کر کے ویکھ لیا، لوح محفوظ تیری تقدیر ویکھ لئی ہے، تیری قسمت وچ اولاد کوئی نہیں، تے اس واسطے رونی ہاں کہ اللہ دے خزانے بھرے نے، کی سی جی اللہ مینوں بھی اولاد دے چھڑدا تے۔ حضرت غوث بہاؤاللہ کا زکریا ملتانی رحمۃ اللہ تعالی دا پوترا بولیا، آپ فرماندے نے بی بی جواب تینوں میں دسنا پر میرا نام نہ لئی جا کے، جواب تینوں میں دسنا پر میرا نام نہ لئی جا کے۔ کہنے لگی بی بی جناب دسو، آندے نے آپ دے پوترے چھوٹے جے بچے نے، فرمایا جا بی بی جا کے میرے دادا جی نو کہے کہ جناب جے میری قسمت اولاد ہوندی تو میں تہاڈے کول لین کی ہونا سی، جے میری قسمت چوندی مینوں اللہ دے چھڑنی سی، مڑ تے رب سارے دے مینوں بھی دے۔ جناب آئی اس واسطے ماں اللہ دے نیک بندے ہو، اللہ دے جڑے چنگے بندے ہو، اللہ تہاڈی ٹالدا نہیں، اللہ تہاڈی مندا ہے، جناب رب کولوں لے کے دیو۔ ہن بی بی پھر مڑ پئی اوتھوں واپس حضرت غوث بہاؤاللہ کا زکریا دے آستانے تے بی بی جاندی ہے، جا کے اللہ دا ولی گدڑی پا کے بیٹھے ہوئے نے، اللہ اللہ دے ذکر وچ مصروف نے، رب دے نال لو لگی ہوئی ہے، اللہ اللہ دی تسبیح و تہلیلات ہوئی ہے۔ پھر کیوں نہ اسی آخیا نبی تو غلاموں اللہ اللہ کیے جان سے اللہ نہ ملے، اللہ اللہ کیے جان سے اللہ نہ ملے، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں، اللہ والے ہیں جو اللہ سے ملا دے۔ وہ بی بی روندی روندی پھر جناب حضرت زکریا ملتانی دے آستانے تے چلی گئی، اللہ دا ولی گدڑی پا کے بیٹھے ہوئے، جس نے بی بی جا کے سلامت کیتا ہے، جناب غوث بہاؤاللہ زکریا نظر اٹھا کے فرمایا اے بی بی تینوں پہلے ہی کیا چھڑیا ہے، تیری قسمت سے اولاد کوئی نہیں، بی بی چلی جا۔ جس نے بی بی نو تمہارا وہ جواب ملیا، نبی نو غلاموں بی بی بول گئی آندی ہے لج پالو جے میری قسمت میں اولاد ہوندی پھر میں تہاڈے کول لین کی آਉਣਾ سی، اللہ پھر دے دینی سی۔ جناب آئی اس واسطے وہاں تسی اللہ دے پیارے ہو، اللہ تہاڈی ٹالدا نہیں، اللہ تہاڈی موڑدا نہیں، مینوں اللہ کولوں اولاد لے کے دیو۔ نبی دو غلاموں جس نے بی بی نے ایڈی گل کیتی ہے، حضرت زکریا ملتانی مسکرا کے فرمایا اے بی بی ایڈی عمر چھوٹی ہے، گلاں وڈیاں پیا کردا ہے، عمر چھوٹی ہے گلاں وڈیاں پیا کردا ہے، عمر چھوٹی ہے گلاں وڈیاں پیا کردا ہے۔ اینے جملے بولن تو بعد اللہ دے ولی دی زبان وچوں نکلدا ہے پیا، فرمایا جا بی بی اللہ تینوں 7 پتر دے گا، 7 دے 7 قرآن دے قاری ہون گے، 7 پتر عطا فرمائے گا تے 7 دے 7 قرآن دے قاری ہون گے۔ میں کتاباں دے اندر پڑھے پھر 7 سالاں دے اندر اللہ نے اس بی بی نو 7 پتر عطا فرمائے نے، ویلا گزردا گیا، وہ 7 دے 7 قرآن دے قاری نے، جس نے قرآن دی تلاوت کرنے والے، قرآن دا تعلیم رکھن والے، قرآن دے قاری تلاوت کر دی ہوئے تے اللہ دے قرآن وچوں انہاں نے جس نے آیا مبارکہ پڑھی ہوئی والذین
الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. پھر وہ تاریاں قرآن پڑھا ہوئے گا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. اللہ دا قرآن پڑھ کے نبی غلاموں اللہ دے ولی دی دعا دے نال او کاریاں بھی پھر گلی گلی پوچھا پوچھا نگری نگری بستی بستی اے ہوئی صداواں بلند کیتی ہون گیاں اے ہوئی آنے ہون گے اے ہوئی قصیدے پڑھنے ہون گے. نبی غلاموں جس نے کاریاں قرآن پڑھے تے قرآن پڑھ کے پھر ہر دنیا والے نو پیغام دے ہوئے کاری بھی ہوئی نگاہ ولی میں یہ یاسین دیکھی نگاہ ولی میں یہ یاسین یا اتھے دوسری ایسے کہہ سکتے تو آئے ولی میں یہ یاسین دیکھی ولی میں یہ تاثیر دیکھی تو آئے ولی میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی بدلتی ہزاروں. نبی پاک جو غلاموں ادب پہلا کرینہ ہے اس زمانے دی کنجری نے اللہ دے ولی دا احترام کیتے. اللہ نے احترام میں ولی کی وجہ تو جنت وچ اعلی مقام عطا فرمایا. اور یہ تے اور بڑی مشہور بات اکثر تسی علماء کرام کو سنی میں بھی سنائی تانوں. بنی اسرائیل دا ایک بندہ سی 100 سال فسق و فجور وچ گزارے. کوئی بندے نے پتر والا کام کیتا ہی نہیں, کوئی نیک عمل پلے ہے ہی نہیں. 100 سالہ زندگی انتہائی فسق و فجور وچ گزاری, انتہائی گناہگاری کے وچ گزاری ہے. کوئی اللہ دا خوف اور خشیت دور دور تک تعلق کی کوئی نہیں. ایک دن وہ بندہ مر گیا, فوت ہویا. قوم نے انہوں غسل دینا تجہیز و تکفین تک بھی. سبحان. چلو اگلے جمعے چھوڑے. تسی ویسے کرسی تھوڑی سامنے کر لو. سبحان اللہ. اگلے جمعے کرسی تھے میرے سامنے تو کر لیں تاکہ ڈسٹرب نہ کریں تو. حضرات توجہ, گل پہ کر رہا. بنی اسرائیل دا آدمی, بنی اسرائیل دا ایک آدمی 100 سال, توجہ ہے کوئی 100 سال فسق و فجور وچ گزاری ہے. کوئی نیک اعمال پلے ہے ہی نہیں. انتہائی دین تو دور, کوئی خشیت الہیہ کو مرنا یاد نہیں. بہت ایک گناہگاری کا عالم گزارے. 100 سال تو بعد بندہ فوت ہو گیا. قوم نے کی کیتا, لتوں پھڑ کے رویا, روڑی تے سٹ چڑھیا. قوم نے غسل دینا گوارا نہیں کیتا, قوم نے تجہیز و تکفین گوارا نہیں کیتی. روڑی تے سٹیا نا جس نے جا کے. نبی پاک دے غلاموں ہن او بندہ روڑی تے پیا ہے. اللہ دے پیارے نبی حضرت موسیٰ طور تے گئے نا جا کے. جس نے طور تے گئے جا کے اللہ نے ہم کلامی کی تھی. اللہ فرمایا موسیٰ جی گل بات کران گے فوراً چلا جا فلانے علاقے دی ایک روڑی گندگی دے ڈھیر دے اوتے میرا ایک بڑا پیارا پیا ہے. قوم نے دی بڑی توہین کیتی ہے, میرے پیارے نو نہ روڑی تے سٹیا ہے. موسیٰ گل بات ہوے گی بعد وچ فوراً جا اونوں ادب و احترام دے نال غسل دے کے تجہیز و تکفین مکمل کر کے پھر او گل کرنے آ. اللہ دے پیارے نبی حضرت موسیٰ بڑا رشک کیتا. اتنا کوئی پیارا ہے اللہ دا کہ جڑا اللہ مینوں طور تو اپنے نبی دی ڈیوٹی لاندا پیا کہ فوراً جا او جا تو غسل دا انتظام کر اور کفن دفن دا انتظام کر. حضرت موسیٰ گئے, واپس گئے, اس پنڈ وچ پوچھیا جا کے واقعی روڑی تے او بندہ پیا.
ویکھیا ہے تے بندہ ہی بڑا گناہگار ہے، اے تے بندہ ہی بڑا سیاہکار ہے، بڑا بد عمل ہے، اے تے پلے تے کوئی نیک عمل ہے ہی کوئی نہ، تے اے اللہ فرماندا ہے میرا بڑا پیارا ہے۔ اللہ دا حکم سی، اللہ دے پیارے نبی حضرت موسیٰ نے اس بندے نو اٹھایا، غسل دیتا، تجہیز و تکفین مکمل کر کے نا، جس وقت تدفین دے مراحل مکمل کر کے جناب موسیٰ پھر کوہ طور تے چلے گئے، عرض کی تھی مولا تیریاں تو ہی جانے، پر وہ تے بندہ ہی بڑا گناہگار ہے، او دے تے پلے نیکی والا چکر ہی کوئی نہیں، ان تے پتہ نہیں نیکی آندے کینوں نے، تے یا اللہ اینا گناہگار کہ تو فرمانا میرا پیارا ہے، فرمایا موسیٰ او دے 100 سالہ گناہ دا مینوں پتہ ہے، او دا 100 سال دا گناہ میرے سامنے وے، او دے پلے کوئی نیکی نہیں، لیکن موسیٰ میری محبت گوارا نہیں کر دی، یا اللہ ہویا کیے؟ اللہ دے پیارے نبی جناب موسیٰ رب العالمین نے فرمایا اے پیارے موسیٰ، اے جڑا گناہگار جنوں دفن کر کے آیا ہے، جنوں قوم نے روڑی نے سنیا ہویا ہے، موسیٰ انہیں اج تو رات کھولی ہے، اج کہہ لو ہاتھ ساتھی طور تے تو رات کھولی ہے، تو رات کھولن تو بعد اے پیارے موسیٰ انہیں کی کیتا ہے، تو رات دے صفحے دوتے میرے نبی دا نام نامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم لکھیا ہوئے، اے موسیٰ اس مرن والے نے اس تو رات دے وچوں بڑے ادب دے نال، بڑے احترام دے نال میرے یار دی محبت نو سینے وچ رکھ کے انہیں تو رات وچوں میرے یار دا نام چومیا ہے، انہیں میرے مصطفیٰ دا نام چومیا ہے، نام محمد نو بوسا دیتا ہے، اے موسیٰ انہیں میرے یار دے نام چومیا ہے، میری محبت نے گوارا نہیں کیتا، میری غیرت نے گوارا نہیں کیتا، غیرت الہیہ نے گوارا نہیں کیتا کہ یار دے نام بوسا دیندا ہوئے تے چاہے جہنم دے اندر اے تے گوارا ہی کوئی نہیں۔ اے پیارے موسیٰ نبی دے نام چومن دی وجہ دے نال میں اے دے 100 سال دے گناہاں نوں معاف فرما چھڑیا اے دے 100 سالہ گناہاں نوں معاف فرما چھڑیا، اکو وجہ ہے اے میرے یار دے نام چومیا ہے، میرے یار دے نام محمد نے پیار کیتا ہے تے بوسا دیتا ہے، نام محمد دی ادب دی نال، نام محمد دے ادب دی وجہ تو میں اے دے 100 سالہ دے گناہاں نوں معاف فرما چھڑیا ہے۔ مسلمان بھائیو جس نے حضور دا نام نامی اسم گرامی چومن تو بعد رب نوں جنت عطا فرمائی ہوئی تے میری محبت آندی ہے، میرا پیار آندا ہے، نبی دے نام چومن دی وجہ تو جس نے جنت گیا ہوئے گا پھر اتھے بھی میرے حضور دے نام دے نعرے ماردا ہوئے گا، حضور دے نام دے قصیدے پڑھدا ہوئے گا کہ بزبان حال اے ہوئی آندا ہوئے گا، یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، ایسا ہوتا یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، یہ نام کوئی کام بگڑنے محمد بگڑے بھی بنا دیتا ہے، اللہ سلامت رہنو زبانہ جڑے حضور نے نام دا وظیفہ پہ پڑھدیاں نے، بگڑے بھی بنا دیتا ہے، بلکہ آؤ ذرا مواہب الدنیا سنانا، ایک
ایک روایت ایک بڑھڑی جی مائی جسلے دنیا تو جاندی ہے نبی دے غلاموں بڑھڑی جی مائی جسلے فوت ہوندی ہے او دے پتر انہوں دفنا کے واپس آ گئے نبی دے غلاموں ہویا کی ہے جسلے پتر دفنا کے واپس ہوندے رہے رات مائی نو خواب وچ ویکھے آئے تے ویندے کی نے اپنی ماں نال گلاں پہ کر دے اپنی ماں نو ویندے پے اے ماں سنا پھر قبر دی کیفیت مائیاں دی پترا گل کوئی نہیں اماں اوتھے تو فرشتے اوندے نے ہر قبر وچ اوندے نے سوالو جواب ہوندے نے اماں کوئی گل سنا وے پترا گل کوئی نہیں اماں تو سمجھدی نہیں پئی تو فرشتے اوندے نے سوالو جواب ہوندے نے مائیاں دی پترو ہور تے گل کوئی نہیں ایک گل میں جاندی ہاں اماں او کیڑی بچیو جسلے تسی مینوں دفنا کے مینوں قبر وچ دفنا کے مٹی پا کے گھر آ گئے سو وہ پترو دو ڈرونیاں شکلاں والے میری قبر وچ آ گئے ہاں اماں اوہی پوچھنے پے پھر نال معاملہ کی ہویا ہے مائیاں دی پترو جسلے ڈرونیاں شکلاں والے میری قبر وچ آئے نے تو تانوں دنیا تے میری عادت تے پتہ ہے نا پترا جدوں مینوں کوئی اوکھی پاری ہوندی سی میں رکھدی سا ہاتھ ہاتھاں تے پڑھدی سا مدینے والے نو یاد اے بچو دنیا تے میری عادت سی تانوں پتہ ہے نا جدوں اوکھا ویلا ہوندا سی میں اکھاں تے ہاتھ رکھ کے کردی سا مدینے والے نو یاد تے میری مشکل دور ہو جاندی سی ہاں اماں پھر ہویا کی وے پترو ہونا کی سی جسلے دو ڈرونیاں شکلاں والے میری قبر وچ آئے نے وے بچیوں میں رکھیا ہتھاں تے ہاتھ کی مدینے والے نو یاد اے بچیوں مینوں کوئی پتہ نہیں او کہہ کدھر رہے او مصطفی میرے قریب نہیں آئے نبی دے غلاموں جسلے ماں نے اینی گل کیتی ہوے گی تے بس زبان حال مائی نے بھی ہوئی آکھیا ہوے گا یہ نام کوئی کام بگڑنے چلو آؤ ذرا سوسا کر لئیے تاکہ سادہ بندہ بھی پڑھ سکے میں دل پنجابی پڑھ لینے اس مائی نے بزبان حال اے ہوئی آکھیا ہوئے گا اے پترو اکھاں تے ہاتھ رکھ کے اپنے نبی نو یاد کیتا ہے تو او غائب ہو گئے میرے قریب پھر کوئی نہیں آیا تے مائی نے بھی ہوئی آکھیا ہوئے گا تیرے نام وچ رب رکھیاں شفاء تیرے نام وچ رب جڑا ہن بھی نہ پڑھے انہیں پھر پڑھنا ہی کوئی نہیں تیرے نام وچ رب نے تیرے نام وچ رب رکھیاں شفاء نے تیرے نام وچ رب رکھیاں شفاء نے اے بازار دے کاجل والے تیرا نام لیا تیرا نام لیا کل چاندیاں بلاواں نے تیرا نام لیا یا سیدی یا رسول اللہ تیرا نام لیا تیرا نام لیا کل چاندیاں عزیزان گرامی تیرے تے میرے مصطفیٰ جان رحمت دی ذات والا صفات وہ ہے خدا دی عزت دی قسم سب تو پہلے خدا دی خدائی دے اندر اگر شان تے مقام تے میرے مصطفیٰ جان رحمت ہے اور جتنی حضور نال محبت
اور حضور دا ادب کامل ہو جائے گا، اوڈی ساڈے واسطے ذریعہ نجات بنے گا۔ سب تو پہلے میں جسے ابتدا دے حضور دا فرمان دی شان تو سنایا، حضور نے فرمایا الاسلام کلہ ادب، کہ اسلام مکمل دا مکمل ادب ہے۔ او حضور دی ذات ہوے، حضور دی آل ہوے، حضور دے اصحاب ہون، حضور دی ازواج ہوے، حضور دی اولاد ہوے، جدا تعلق نبی دے نال ہو جائے او دا ادب ساڈے تے لازم ہے، واجب ہے، فرض ہے۔ اور جدو اس چیز تے تسی رکھو گے پتہ با ادب با نصیب، بے ادب بے نصیب۔ اج تسی معاشرے دے اندر، سوسائٹی دے اندر، گھراں دے اندر حالات دی خرابی، ماحول دی خرابی وجہ یہ ہے اساں اپنے بزرگاں دا، اپنے بڑیاں دا ادب و احترام کرنا چھڑ دیتے ہیں۔ اگر تھوڑا ذوق ہوے تے ایک حدیث پاک جلدی جلدی سنا دو۔ حضور دے ایک صحابی سن، ادب تو سن لو، حضور دے ایک صحابی سن، صحابی رسول سن تے وقت امام سن، جماعت کراندے سن، صحابہ نو نمازاں پڑھاندے سن۔ ایک دن بازار وچ گزرن پے، نبی پاک صلی اللہ علیہ وسلم پیچھے پیچھے سن، وہ صحابی اگے انہوں نے ویکھیا نہیں پیچھے حضور نے، انہاں جاندیاں بازار وچ تھک چھڑیا، تھکیا نا جس وقت تو آقا کریم علیہ الصلوۃ والسلام جلال آ گیا۔ حضور صحابہ کرام نے فرمایا صحابہ، جی آقا، فرما آج تو بعد پیچھے نماز نہیں پڑھنی، تساں اے دے پیچھے تساں نماز نہیں پڑھنی۔ ہن ذرا توجہ نہ سنیا جی، 2 منٹ دی بات ہے، بلکہ 1 منٹ میں ختم کرنا۔ صحابہ آج تو بعد اے دے پیچھے تساں نماز نہیں پڑھنی۔ صحابی رسول سن، حضور دے دور سی، صحابہ کرام ٹھیک ہے حضور جی میں آتا حکم ہے، نماز دا ٹائم آیا، او صحابی مصلی تے کھڑے ہوئے، صحابہ کرام فرما پیچھے ہو جا بھائی، تیرے پیچھے ساری نماز نہیں ہے۔ شاباش ہے تواڈے، کیوں نہیں ہے؟ یہ فجر میرے پیچھے ہے تو زور کیوں نہیں، یا زور میرے پیچھے ہے تو اثر کیوں نہیں؟ ایک ہی طریقہ ہے۔ انہوں نے کہا بحث نہیں، مصلی تو پیچھے ہو جاؤ، ایسا تھوڑے پیچھے نماز نہیں پڑھنی، تھوڑے پیچھے ساڑی نہیں ہوتی۔ انہوں نے کہا وجہ کی ہے؟ انہوں وجہ بھی دسو نا۔ انہوں نے کہا وجہ پوچھنی تو سرکار کو پوچھ لو جا کے۔ وہ صحابی رسول حضور دے کول آ گئے، عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضور تساں صحابہ نو میرے پیچھے نماز پڑھو تو منع فرمایا؟ حضور نے جلال فرما ہاں منع کیتا ہے۔ لجپالو کی غلطی ہو گئی ہے؟ حضور میرا قصور کیوں ہے؟ میں کی کمی کر بیٹھا؟ اور سنو میرے حضور دو غلامو، حضور نے فرمایا فلانے ویلے اس بازار وچ گزردا سی پیا؟ جی میرے آقا میں گزرا۔ فرمایا تینوں خیال نہیں آیا تو بازار وچوں گزردیاں تھکے تے کعبے وال منہ کر کے تھک چھڑے، قبلے رخ منہ کر کے تھکے، تو کعبے دا ادب نہیں کیتا، تو قبلے رخ دا احترام نہیں کیتا، اور تیرے پیچھے نماز پڑھن تو میں منع فرمایا ہے۔ سنیو تسی مینوں دسو، او دی تھک جا کے کعبے دی کان تے پے گئی سی؟ بولو تے صحیح۔ صحابی رسول نے کعبے دی دیوار تے نہیں تھکیا، یا انہوں دی تھک جا کے کعبے دی دیوار تے نہیں ڈگی ماشاءاللہ، سہتے کعبہ، سمتے کعبہ، طرفے کعبہ، وہ بھی انجانے وچ خیال نہیں کیتا کہ تھکے پتہ نہیں لگا کہ کعبے دا والے اے سمتے کعبہ ہے، کعبے جڑے دی طرف ہے۔ لیکن نبی پاک نے فرمایا تو کعبے دا ادب نہیں کیتا، تو کعبے دا احترام نہیں کیتا۔ پہلی گل ہے جان بوجھ کے ایسا نہیں کیتا، قدرتی ہو گیا، یاد نہیں رہا۔ دوسری گل انہاں دی تھوک کعبے دی کان تے جا کے نہیں پئی، صرف کعبے دی صفت سی، سمتے کعبہ سی، تے نبی نے صحابی نو مصلی تو پیچھے کر چھڑے کہ تو کعبے دا احترام نہیں کیتا، تیرے پیچھے نماز جائز نہیں۔ او یار جڑا کعبے دا احترام نہ کرے بلکہ سمتے کعبہ دا احترام نہ کرے تے انجانے وچ تھک سٹے تے نبی فرمان اے دے پیچھے نماز جائز نہیں، تے جڑا کعبے دا احترام نہ کرے او دے پیچھے نماز کیویں جائز ہو سکتی؟ جڑا امام الانبیاء کعبے دا کعبہ جنوں ویکھ کے کعبہ بھی جھکدا ہے پیا، فتزلزلت الکعبہ ثلاثه ایام، کہ جنوں ویکھ کے کعبہ 3 دن جھومدا رہیا ہے۔ جڑا اس مصطفیٰ دا احترام نہ کرے او دے پیچھے بھی نماز جائز ہو سکتی؟ بس ادب پہلا کرینہ ہے، جنہ ادب حضور دا کر لے گا اونہ اللہ رب العالمین اے دے ثمرات عطا فرمائے گا۔